ہے دل دی تمنا ریاض الجنہ، ہے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، نبی دا مصلا، نبی دا مصلا، او سونا محلہ، نبی دا مصلا، او سونا محلہ، اینا گناہگار کھیانو رج کے وخا دے۔ آمین کو وہ جمعہ دا ٹائم قبولیت دا بھی ٹائم ہوندہ ہے، اللہ کو لوگ دل دی اللہ دے کے فریاد رکھ رہے ہیں، ہے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا سانوں تو سجدے کرا دے، نبی دا مصلا، او سونا محلہ، اینا گناہگار کھیانو رج کے وخا دے۔ رمضان دا پاک مہینہ ہوئے، رمضان دا پاک مہینہ ہوئے، تے اکھیاں دے سامنے سونا مدینہ ہوئے، رمضان دا پاک مہینہ ہوئے، رمضان دا ہوئے پاک مہینہ، تے اکھیاں دے سامنے ہوئے مدینہ، سحری کران نال افطاری ویلے، سحری کران نال افطاری ویلے، کھجورات زمزم تو رج کے پلا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ، ہے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا مینوں تو سجدے کرا دے، روزے وچ لیٹے نے دو یار جیرے، روزے وچ لیٹے نے دو یار جیرے، انوکھے جہانوں سی پیارے او تیرے، انوکھے جہانوں سی او پیارے تیرے، وفادار یارا تے حبدار پیارا، وفادار یارا تے حبدار پیارا، دے مکھرے تو مولا خواب وچ وخا دے، نبی دا مصلا، او سونا محلہ، نبی دا مصلا، او سونا محلہ، اینا گناہگار کھیانو رج کے وخا دے، میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، میں مکہ بھی ویکھا مدینے بھی جاواں، اوتھے سجدے کر کے میں تینوں مناواں، میری آس مولا، میری آس مولا، کری معاف مولا، میری آس مولا، کری معاف مولا، میری ساری عیبات پردے تو پا دے، ہے دل دی تمنا ریاض الجنہ، دے وچ مولا مینوں تو سجدے کران دے، نبی دا مصلا، نبی دا مصلا، نبی دا مصلا، او سونا محلہ، اینا گناہگار کھیانو رج کے وخا دے۔